رشوت دا چور ہوندا ساڈے نال۔ او آ جاندا سیزن تے ویکھ، سیزن آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے تے اج دا ولاگ کردے آں گے شروع۔ اور ماشاءاللہ تے اج جیہڑا میں بہت زیادہ خوش ہاں، کیونکہ آپاں the channel جیہڑا ہن کافی سارا جیہڑا گروتھ کرن لگ گیا ہیگا۔ ماشاءاللہ ویوز جیہڑا کافی سارے ودھن لگ گئے نیں اور جیہڑا سبسکرائب وی ماشاءاللہ جیہڑا کافی سارے جیہڑا ودھن لگ گئے نیں۔ باقی جیہڑا تمام بھین بھائی اگے جیہڑا میری ریکویسٹ ہے کہ اسی طرح جیہڑا ساڈی سپورٹ کیتی رکھو، انشاءاللہ تعالیٰ جیہڑا بہت جلد آپاں جیہڑا کامیاب ہو جانا ہیگا۔ اور تے امی جان ہن جیہڑا گھر دی صفائی کردی پئی ہیگی۔ ہاں جی، اگے لقمان ہوراں نوں، شان علی ہوراں نے ناشتہ کروایا، کروا کے تے ہن میں بھانڈے دھو لئے، گھڑا بھر لیا تے ہڑ کے نا سارا کھڈے والا پانی وی کڈھن والا پیا۔ میں آکھیا بوکا دے لئیے تے ہن کھڈے والا پانی کڈھ لیا۔ ہاں جی۔ تے شاہین تاں مکئی ولے وگ گئی ہے، ہن سارا کم مینوں ہی کرنا پے جاندا ہے۔ ہاں جی۔ ایہہ اج کپڑے ہی اپنے دھون والے تے ساریاں دے پئے ہوئے نیں، جے دھوپے تے اوہ وی دھوساں تے نہ دھوپے تے۔ تے امی جان، بھائی عمران اج کدے گیا ہویا اگے؟ دودھ لیاندا ہے؟ نہیں، دودھ نہیں، لسی ہے۔ ہاں جی۔ اس تو لے آندی گوانڈیاں نوں، تے برتن انہاں کولوں لیا۔ ہاں جی۔ یار، سارا منہ پھلا کھلا تے میرے تو نہ بلیندا ہی نہیں۔ ہاں جی۔ اور وچ منہ خراب ہویا۔ ہاں جی، لسی تے ماشاءاللہ جیہڑا بڑی ٹھنڈی ہوندی ہے۔ امی جان جیہڑا ہتھ دھو تے بناویں نا لسی اج۔ تھوڑی جیہڑا وچ چینی پا دیویں امی جان۔ پتر ہے تے اوہ وی پا لیسن۔ ایہناں پھل پیا سارا وچوں نا منہ۔ ہاں جی۔ اگے تاں آہندا امی کہ نا تھوڑیاں جی کوئی گاجراں ہو جاندیاں تے انہاں دا نا جوس وغیرہ کدوں بنا کے تے پی لواں تھوڑا جیہا میرا منہ۔ امی جان، اوہ جوس نالوں واہ لسی جیہڑا کدئیں جیہڑا چنگی ہیگی۔ اللہ تعالیٰ لسی دیوے تے امی جان ہور کے شے لبھنی ہیگی۔ ہاں جی، اللہ تعالیٰ جیہڑا آپاں نوں مجھاں دیوے گا تاں آپاں جیہڑا گھر بناواں گے۔ اللہ پاک سوہنا رب دی ذات پاک نا دیسی تہانوں مجھی وی دیسی رب، کیوں نہیں دیسی؟ بالکل امی جان۔ آدھی نا پت نا امید تاں رکھنی ہوندی ہے نا۔ ہاں جی، بس اللہ تے جیہڑا امی جان یقین رکھنا چاہیدا ہیگا، اللہ تعالیٰ ہی دیندا ہیگا۔ ہاں جی، باقی بھیناں بھائیاں دے اگے جیہڑا ریکویسٹ ہے کہ جیہڑا ساڈی سپورٹ کرو، جلدی جلدی اسی جیہڑا مجھاں لویے اور جیہڑا میرے اینا سپورٹ کرن نا تے جلدی ساڈا فنڈ وارنا، ویڈیو ساری پوری ساڈی ویکھی کرن نا۔ تے تاں دے نال سپورٹ نال ساڈا چینل چلنا۔ ہاں جی۔ تے چل گیا تاں بالکل اسی نا کامیاب ہو جاساں تے پت اللہ سوہنا آپاں نوں مجھ دیسی تے آپاں لسی بنیساں تے مکھن گھیو پت نوں کھوایا کرساں۔ ہاں جی۔ ساریاں نوں۔ تے میں لسی بنا کے تہانوں پت دے لینی آں۔ ہاں جی۔ جان پہلے میں ویلا کر کے دے تے میں انہاں دین نہ مڑ آن کے لسی آن کے۔ اور ماشاءاللہ تے امی جان نے لسی جیہڑا تیار کر لئی ہیگی تے ہن گلاساں پا تے دیندی تے فیر جیہڑا سارے جنے پیندے آں گے۔ بھائی عمران، کیہو جی تیار ہوئی ہے؟ مٹھا پت ہا وی تھوڑا جیہا تے میں کوئی تھوڑا جیہا لون پایا چا، مٹھا ہا وی تے نہ ہے۔ ہاں جی امی جان، چینی زیادہ ہو تے فیر جیہڑا لسی ماشاءاللہ جیہڑا بڑی زبردست لگدی ہے، مزیدار۔ پانی ٹھڈا پایا چا، ٹھڈی ٹھار لسی ہو گئی نا، بیا پانی کوئی شاد نہیں لگدا۔ ہاں جی۔ اس ویلے ٹھر جاندا۔ ہاں جی۔ پورا گھڑا۔ گھڑے دا پانی جیہڑا ٹھنڈا ہوندا تے امی جان میرے واسطے جیہڑا پا دے۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے کمرے دے کم جیہڑا شروع کر دتا ہیگا۔ صبح صبح ہی بھائی ہوراں نے جیہڑا مٹی جیہڑا پٹ تے اتھے جیہڑا رکھ دتی ہے گی تے اور پھٹا جیہڑا اتھے لگا دتا ہے گا۔ اجے تک جیہڑا وچ مٹی بھائی ہوراں نے نہیں بھری ہیگی، کیونکہ جیہڑا اک پھٹی جیہڑا تھڑدی ہیگی تے اوہ بھائی اک جیہڑا اودوں گھروں لون گیا، باقی لا تے آندا تے فیر جیہڑا وچ مٹی بھردے ہن گے۔ باقی پھٹا جیہڑا تے فٹ کر دتا ہے گا۔ مٹی جیہڑا ساری اتھے جیہڑا پٹی پئی ہیگی۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے کم جیہڑا شروع کر دتا ہیگا تے پھٹا جیہڑا اتھے بھائی ہوری پہلا جیہڑا لگائی کھلے ہن گے تے باقی بھائی ہوری ہن جیہڑا کہندے پئے بھائی ساڈے واسطے جیہڑا چاہ بنوا تے لایا۔ ہن جیہڑا پھٹا لا لیندے تے فیر جیہڑا میں گھر چلدا گا اور جیہڑا بھائی ہوراں واسطے جیہڑا چاہ بنوا تے لایا آندا گا۔ اور تاں پہلا پھٹا بھائی ہوراں نے جیہڑا لگا دتا ہیگا تے ہن اتھے جیہڑا دوسرا پھٹا جیہڑا بھائی ہوری لاندے پئے ہن گے تے ہن جیہڑا میں بھائی ہوراں واسطے جیہڑا گھروں چاہ بنوا لیاندا ہیگا، کیونکہ جیہڑا بھائی ہوری جیہڑا ناشتہ ہی نہیں کر تے آئے ہن گے۔ باقی صبح صبح جیہڑا بھائی ہوراں نے جیہڑا پھٹا لگا دتا ہیگا تے باقی آ دوسرا جیہڑا ہن لگاندے پئے ہن گے۔ اور تاں اج جیہڑا میں چاہ بنا رہیا گا، کیونکہ امی جان جیہڑا کسے کم چلی گئی تے اور شاہین جیہڑا مکی لاون گئی ہوئی تے عبدالرحمان ہوراں واسطے جیہڑا میں دودھ نکال لیا گا۔ باقی پچھلے جیہڑا پانی پا تے جیہڑا بھائی ہوراں واسطے جیہڑا چاہ بناندا آ گیا۔ اور تاں اگ جیہڑا میں بال دتی ہیگی، تقریباً جیہڑا 10 منٹاں چ ماشاءاللہ چاہ جیہڑا تیار ہو جاندی ہیگی۔ اور چینی جیہڑا نا توں بھائی صدی ہوراں کول جیہڑا نا ادھاری لیاندی ہیگی۔ باقی ہن جیہڑا نا چینی وچ پاندا ہیگا اور جیہڑا نا پتی، پہلے جیہڑا نا پانی وچ جیہڑا نا ڈال لیندے آں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1 کلو جیہڑا نا پانی میں جیہڑا نا وچ پا دتا ہیگا، ادھے کلو نال جیہڑا نا تھوڑا دودھ جیہڑا نا ہیگا، باقی ہن پتی وغیرہ جیہڑا نا اوہ وی وچ پا دیندے آں گے۔ پتی جیہڑا نا اوہ وی تھوڑی جیہی ہیگی، اوہ جیہڑا نا ساری وچ جیہڑا نا سٹ دیندے آں گے۔ باقی چینی جیہڑا نا اتوں پا دیندے آں گے وچ۔ اور ماشاءاللہ تے چاہ جیہڑا نا بالکل ہی تیار ہو گئی تے محمد عثمان جیہڑا نا ہن بوتل پاندا تے بھائی ہوراں واسطے جیہڑا نا میں لے جاندا آ گیا۔ جلدی پا محمد عثمان بوتل وچ، ایہہ ٹھری پئی ہیگی، پا۔ محمد عثمان نوں ہیگا بھئی جیہڑا نا بوتل دا شیشہ نہ ٹٹ جاوے، کیونکہ چاہ جیہڑا نا گرم گرم ہیگی۔ محمد عثمان، آپاں واسطے جیہڑا نا ایتھے پا دے، آپاں ایتھے پی لیندے آں گے۔ اور تاں بھائی اکو جنا جیہڑا نا کم کردا پیا ہیگا، کیونکہ دوسرے جیہڑے نا ایتھے جیہڑا نا ختمے پا کے اودھر چلے گئے ہن گے تے بھائی کلا جنا جیہڑا نا کم کردا پیا ہیگا۔ باقی چاہ جیہڑا نا میں لا تے ایتھے جیہڑا نا آ گیا۔ باقی اوہ بھائی ہوری جیہڑا نا ختم پا کے تے جیہڑا نا واپس آندے تے چاہ جیہڑا نا پی لون گے۔ تے بھائی توں وی جیہڑا نا کم دی بس کر دے، چاہ جیہڑا نا پی لے، فیر کردا رہویں۔ اور تے میرے چاہ بناندیاں تک بھائی ہوراں نے ماشاءاللہ جیہڑا نا چار پھٹے جیہڑا نا لگا ہی دتے ہن گے۔ تے ایتھوں والا بھائی ہوراں نے جیہڑا نا پھٹا چھڈ دتا ہیگا، پتہ نہیں کیوں چھڈیا نے۔ بھائی، ایتھوں والا پھٹا نہیں لگایا نے؟ اچھا، ایتھے جیہڑا نا کٹ لگنا ہیگا، چھوٹا پھٹا جیہڑا نا لگنا ہیگا، تاں دی وجہ جیہڑا نا ایہہ سان بھائی ہوراں نے جیہڑا نا چھڈ دتا ہیگا۔ بھائی، توں ہن جیہڑا نا چاہ پی لا، ٹھر جسے۔ دوسرے تے جیہڑا نا ختمے پا کے تے چلے گئے، اوہ وی جیہڑا نا آ گئے تے اوہ وی جیہڑا نا چاہ پی لون گے۔ چاہ جیہڑا نا ایتھے پڑی ہوئی ہیگی۔ اور ماشاءاللہ تے دوسرے بھائی ہوری جیہڑے نا آ گئے تے انہاں جیہڑا نا چاہ وغیرہ جیہڑا نا پی لئی ہیگی، تے ہن ماشاءاللہ جیہڑا نا کم نوں شروع ہو گئے۔ باقی محمد عثمان، توں جیہڑا نا بوتلاں گھر لے جا، جا رکھ اوتھے۔ بھائی ہوراں نے چاہ جیہڑا نا پی لئی ہیگی۔ باقی ہن جیہڑا نا سارے رل مل تے جیہڑا نا کم کر لیندے ہن۔ اگے تے بھائی جیہڑا نا کلا جنا جیہڑا نا اک پھٹا جیہڑا نا لگا دتا اس۔ باقی دوسرے پھٹے جیہڑا نا بھائی ہوراں ساریاں جیہڑا نا مل تے لگائے ہن گے۔ تے محمد عثمان جیہڑا نا بوتل اور جیہڑا نا کپ لئی جاندا ہیگا گھر رکھن۔ اور تے بھائی ہوری ہن جیہڑا نا دروازہ بناندے پئے ہن گے، وری نال ہی جیہڑا نا اتھوں جیہڑا نا وچوں کٹدے پئے ہن گے، ہور جیہڑا نا آری وغیرہ تے جیہڑا نا ہائی نہیں، باقی جیہڑا نا وری نال جیہڑا نا آسانی نال جیہڑا نا کٹی جانا ہیگا دروازہ۔ ٹٹ گئی ہیگی، تار ہی لے آونی پونی ہیگی۔ میں جیہڑا نا تار جیہڑا نا گھروں کوئی چک لیاندا آ گیا۔ اور تے تار دی جیہڑا نا ضرورت ہی نہیں پئی ہے، بھائی ہوراں نے جیہڑا نا کہی نال جیہڑا نا دروازہ بنا لیا ہیگا۔ تار ہی جیہڑا نا میں چک تے لیاندی ہیگی، لیکن جیہڑا نا پہلے بھائی ہور جیہڑا نا دروازہ بنا ہی بیٹھے ہن گے۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے کافی سارا کم جیہڑا نا کر لیا ہیگا۔ تے ہن جیہڑا نا شام ہون والی ہیگی، شام تک جیہڑا نا بھائی ہور صرف جیہڑا نا تن ہی پھٹے جیہڑا نا لگاون گے۔ اک پھٹا جیہڑا نا بھائی ہور جیہڑا نا کمپلیٹ کیتی کھلے ہن گے تے دو جیہڑا نا ایتھے پھٹے لگنے ہن گے۔ اک جیہڑا نا فل پھٹا لگنا ہیگا، اک نال جیہڑا نا ہاف پھٹا لگنا ہیگا۔ شام تک صرف جیہڑا نا ایہہ تن پھٹے جیہڑا نا کمپلیٹ ہونے تے باقی دوسرا کم جیہڑا نا کل نوں کرن گے۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے آخری پھٹا جیہڑا نا لگا دتا ہیگا تے ادھرلی سائیڈ توں جیہڑا نا تھوڑا گیپ بچ گیا ہے، تاں دی وجہ جیہڑا نا بھائی ہوراں نے پھٹا جیہڑا نا ہاف کر دتا ہیگا۔ اتھوں درمیان وچ جیہڑا نا پھٹیاں لگا تے جیہڑا نا ہاف کر دتا نے کہ ادھا پھٹا جیہڑا نا ادھرلی سائیڈ تے اور ادھا پھٹا جیہڑا نا ادھرلی سائیڈ تے جیہڑا نا لگے گا۔ باقی بھائی ہوراں جیہڑا نا کم بہت زیادہ اوکھا ہیگا، کیونکہ جیہڑا نا کافی ساری محنت کرنی پیندی ہیگی۔ مٹی تقریباً جیہڑا نا 20 کلو دی جیہڑی ٹوکری ہوندی کہ جیہڑی اوتھوں جیہڑا نا چک تے لے آونی ہوندی ہیگی۔ باقی اوتھوں جیہڑا نا مٹی وغیرہ جیہڑا نا پٹنی ہوندی، کافی جیہڑا نا مشکل ہوندی ہیگی۔ باقی پیٹ پچھے جیہڑا نا کم تاں کرنا ہی پوندا ہیگا، مجبوری پچھوں جیہڑا نا کرنا ہی پوندا ہیگا، کتنا بھاویں اوکھا کم ہووے۔ اور تے امی جان جیہڑا نا شام دی روٹیاں پکا رہی ہیگی ہن۔ بھکھ تاں اج جیہڑا نا امی جان ساریاں نوں زیادہ لگی ہیگی، مینوں ہی جیہڑا نا بہت زیادہ بھکھ لگی، کیونکہ اودھر جیہڑا نا کمرے دا کم جیہڑا نا کردے وتے آں نا، تاں دی وجہ توں۔ پک جاندیاں، میں روٹیاں دو تن پکا لینی تے مڑ ساویاں مرچاں کو تڑکا لیساں۔ ہاں جی۔ میں چل اگ دے پچھے کڈھاں تاں اگ مر جاسی۔ ہاں جی۔ تے جے کل تھوڑی جہی اگ بن جاندی چنگیری تے مڑ اس کول دے وچ کنا تڑکا لیساں، مرچاں دو تن روٹیاں پکا لینی تے مڑ نال۔ ہاں جی۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے جیہڑا میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل سبسکرائب کر لون۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔